وہ پرسن گئے تمام مومنین جتنے بیٹھا کے بیٹھو تھوڑی بڑی مہربانی امام بارگاہ وچ تشریف لایا جناب ذاکر محسن عباس اللہ صاحب التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللهم اكن وليك الحجة ابن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة ساعة الليل والنهار وليا وحافظاك إلى المناصرة وليلا وعينا حتى تسكنه أرزك أن تمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرجا يا آل محمد رب صلي على محمد صلوات بابا اللهم صل على محمد نعرہ تکبیر سب مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جنہ جنہ دالی امام دوئے ہاتھ اونچے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت دشمن آل محمد لعنت دشمن آل محمد لعنت صلوات سارے حضرات اونچی آواز نال پڑھو گزارش کرا کہ دامن میرے تو بعد مولد بہت پیارے مداح خان سیدادہ سید کشور شاہ تشریف فرمائے مہمان ذاکر زیادہ دیر ممبر تے نہ بہائیے اگر اجازت ہوئے تو جناب چار سطر سن ماشاءاللہ اے پروگرام سارے بسم اللہ یا علی علی کہنے سے دلوں کو سرور ملتا ہے آباد رہو زندہ و سلامت رہو یا علی علی کہنے سے دلوں کو سرور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے نگاہ فکر کو تازہ شعور ملتا ہے وعدہ نصیب جیسے بھی ہوں یا علی مدد کہہ کر خدا سے جتنا بھی مانگو ضرور ملتا ہے ایک سلوات سارے حضرات اچھا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بابا بلند للمتقين جنة للمؤمنين ملك الصلوات أشرف الأنبياء والمرسلين الصلوات أما بعد فقد قال رسول الله صلى الله عليه وسلم الحسين مني وانا من الحسين مزدیق قابد بابرکت آئے قدم علی دی ماد بیشک بیشک جیو چار سطران جناب دیئے جھولیاں تک عدب بیان نزدیک قابد
پھر بھی درود ہو بابا اجازت ہے جی پڑھیے ایک عمل جس جس مقام تے بیٹھے ہو پوری توجہ درود پھر بھی بابا پڑھو دکھیاں دے لئی او دکھیاں دے لئی کو حل دے سجن دا او دکھیاں دے لئی شیر جناب نو سناون لگا بہت بڑی مسجد مسجد نبوی بہت بڑا نبازی اللہ دا پاک نبی سرکار دا سیدے سار بادشاہ حسین آکے سوار ہو گئے سیدے نو طول ہویا نماز ختم ہوئی آگے کون سوال کرن والے آکے اللہ دا نبی جیڑا تیرا سب تو بڑا عاشق اللہ پیادا میرا محبوب عبادت گھٹ کی تھی کر تیرے پیرن دیا تلیاں تے ورم بڑھتا میں اللہ نو چنگا نہیں لگتا عبادت گھٹ کی تھی کر وقت آج سجدے نو طول کیوں ہویا ہے سرکار مسکرا پے مسکرا کے جیڑی گل کی تھی میرے آباد رہو میرے نبی سنا او خود دا رسول دا حکم نماز تے او پتر بطول دا حکم نماز تے پتر بطول دا او جان دا اکھ جانے تو 1400 میل دی تھکیے سین جانے شام ہو گئی اس مظلوم دے دوین کرنا چاہنا جن دی زندگی قید مکا گئے حکم دی تعمیل کر دے ہوئے دعا منگو انشاءاللہ بے وارث کوئی سورے
مسلمانا محمد دے گھرانے تے ظلم کیتا ہے جو قبراں دے نال قبراں نہیں رکھ دی او میں سب ادبیاں ایک ہو کا ملے اے فجر دے ویلے ایک ہو کا ملے اے فجر دے تے بغداد شہر وچالے جمادی انسانی دا مہینہ اے پائندا نہیں اے ایک بپاری سودا گرج دا نام ایوب ایوب دا تجارت واپس پیاندا میرا بغداد گلی چ گزر ہویا اے جے کن دے پچھو اک حق لئیے ایوب اے کرے والا ایوب دا مر رکیا سجے ڈٹھے کھبے ڈٹھے میں کہ میرا شہر واقف کوئی نہیں اللہ جانے مینوں صدق مارے یو خیال کر کے ٹر پیا دوجی عقل آئیے ایوب کر واپس والا ایوب دے وقت میں یو عمل کیتا ہے ٹر پیا جد تریجی جی عقل آئیے اللہ جانے ارض زمین تے کیوں نہیں ڈٹھا قیامت کیوں نہیں آ گئی ایوب دے تری عقل آئیے ایوب مدینے دا غریب سڑے دئی بغداد قیدی سڑے دئی صدقے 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 کر واپس والا ایوب دے میں واپس آیا میں کیا ڈٹھا ہے ایک بند کوٹھری جنوں چھوٹی جی باری لگی ہوئی ہے لوہے دی سلاخاں لگی ہوئی ہیں ایک چٹے سر والا ضعیف ہے جنے ہتھے چت گڑیاں پیراں وچ بیڑیاں گل توک ایوب دے توک دا وزن اتنا ہے جو ضعیف کمر سیدھی نہیں کر سکدا میں سلام دیتا ہے میں کوئی سلام دا جواب دیتا سا میں کیا کہہ دی تو میرا نام کیویں جاننا ہے اوویلے اچرن ہے تیرا ہو کیا دے ہر کوئی کہہ دی سدے تو نہ ساتھ گنہگار پیا تھی نہ ایوب دا وقت وی دساو تو سا میرا نام کیویں جان دے ہو سیدا دے ایوب تو نا دے تے کوئی دساو جدا گھر چ نکلاویں دی تیرے نال گلا کڑی کیتی اے او جوانا او اللہ گواہ اوویلے ایوب دے کیا دے میں کو اللہ دے نام تے دسا تو سا کون ہو منت غریب دلاوے او جدا پنج
جی رجاب جی جیگر ہوئے بغداد دی بولتے سن وہ بغداد دی پھول تے سیدا دا ایوب جڑ پوی تے کفن ضرور کلاوے ایوب دا مولا جی دیاں دے کفن تے نہیں